السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل QKTV کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔ شکر اے، ڈٹھا کائے نہیں، ہیں؟ اج تے میں تاں بہوں جلدی، اج تے ہو ہی لیٹ گیا۔ اوئے ہوئے ہوئے، جا وی جا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، طبیعت؟ ٹھیک۔ ہاں؟ ہاں، گلو کول ہوئی آوی ہے سائیں۔ اچھا۔ کیہدا بھائی؟ یار، ایتھے او چاچا ڈورا نہیں؟ اوہدے کول جے ویندا ہے، تہانوں تاں پتہ پئی لاک ڈاؤن لگی ہوئی۔ جی ہاں۔ تے گھر سائیں سائیں کے کنڈ ہی لگ ویندی۔ تے میں آکھیا چلو اوہدے کول بڑے پیارے پیارے مسئلے ہوندے۔ جی، جی۔ آہا، سکون آندا چا سمجھی سندی بات۔ ایمان ساڈا تازہ ہو جاندا اس۔ جی ہاں۔ ہن چلیے؟ چلو۔ چل مڑ۔ چلو۔ یا میرے مالک خالق، توں رحیم ایں، توں کریم ایں، توں پوری کائنات دا مالک ایں۔ اپنے حبیب دے صدقے، اپنے پیارے محبوب دے صدقے کرم کر، رحم کر میرے مالک۔ ایہہ جیہڑا عذاب نازل کیتا ای دنیا دے اُتے، ایہہ ساڈے گناہاں دی شامتاں تے ساڈے کردار ساڈے اگوں آ گئے۔ ایسی کوئی ظالم وبا ہے جیہڑی نظر ہی نہیں آ رہی، لیکن پوری دنیا گرفت وچ ہے۔ ایہہ انسان دے اپنے جیہڑا نا گناہاں دیاں شامتاں، تے توں اپنے محبوب دے صدقے رحم کر میرے مالکا، کرم کر۔ السلام علیکم چاچا ڈورا۔ وعلیکم السلام گلو، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے جی، تسی سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ بہو، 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 بچڑا بہو۔ آ، بہہ، نہ، نہ جی۔ وعلیکم السلام، بہہ چلو، بہہ چلو، بچہ بہہ۔ بہو، بہو۔ بہو۔ گلو سنا، ہور طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا جی، اللہ دا کرم۔ بال بچے گھر بار ٹھیک ہے؟ ہاں جی، شکر۔ امی ابو ٹھیک ہے؟ بالکل۔ اچھا۔ جی۔ اج لیٹ آیا ہیں؟ میں جی بہوں جلدی چ آیا۔ اچھا۔ تے مڑ تینوں پتہ ہے سفر تاں سہج ہے۔ سفر تاں سہج ہے، بہوں جلدی چ آیا بھئی اگے 9 وجے توں میرے کول ہونا۔ تے اج 12 وجے کھلن تے ہن آیا۔ نیندر نہیں ہوئی نا۔ اچھا، اچھا۔ ہور ٹھیک ہے نا؟ شکر ہے اوہدی ذات دا۔ بڑی گل۔ ہاں۔ توں بڑا چنگا بندہ ہیں۔ تینوں 3 مہینے توں میں ویکھ رہیا، توں آؤنا ہے، بہنا ہے، میریاں گلاں سننا ہے۔ ایہہ میں جیہڑیاں روز تینوں گلاں سنائینا، انہاں میریاں گلاں دا کوئی اثر ہی ہویا ہے کہ؟ بالکل اثر ہویا ہے۔ ہاں، کیونکہ عمل ضروری ہوندا ہے۔ ایہہ وڈیاں دیاں جیہڑیاں گلاں ہوندیاں نا، جی ہاں۔ اس تے چھوٹے عمل کریندے رہندے۔ انسان دا کم ہونا ہے، کوئی ڈبدا پیا ہے نا، تے ڈبدے بندے نوں کنارے لانا چاہیے۔ بالکل۔ تے جیہڑی انسانیت ہے، انسانیت دا ناتا ہی ایہو ہے۔ جی ہاں۔ کہ انسان انسانیت نال پہچانا جاندا ہے کہ ایہہ انسان ہے، اللہ دی مخلوق نال پیار کرے۔ جی ہاں۔ امیر ہے، کوئی غریب ہے، اوہدا ہمدرد ہونا چاہیدا ہے۔ بالکل۔ اوہ ہے انسان۔ ایہہ گل ہے۔ تے جیہڑا حرص ہے نا، جدوں کہ اسی لوک حرص وچ پئے آں، کیونکہ گل اوہ ہوندی ہے جیہڑی کسے تے نہ کرو، آپ تے کرو۔ آپ تے پہلے۔ کہیں نوں رنج کریے کیوں آپاں میرے بھرا؟ ہاں۔ گل اوہ ہے کہ میں آپ دی کرنا کہ جدوں دا اک انسان لالچ وچ پے گیا نا، اس لالچ وچ آ کے کہیں نوں کوٹھیاں، کاراں، بنگلے، بزنس، جی ہاں۔ حرص، پیسہ، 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 میری، میری، ہر شے میری، کوئی شے وی نہیں بندیا تیری۔ مالک اوہ کائنات دا مالک ہے جیہڑا ہر شے دا مالک ہے۔ جی ہاں، بالکل۔ ایہہ اج دے دور نوں ویکھ لو۔ جی ہاں۔ کیڈی ظالم وبا پھیلی ہوئی ہے پوری دنیا دے وچ، پوری دنیا نوں ہلا کے اس رکھ دتا ہے۔ کوئی نظر آئی آہی تیں کسے نوں بھئی ایہہ کرونا کش ہے، آ ویندی پئی یا آ ودی ہے، کرونا ٹھیک ہے؟ نہیں۔ ایہہ کی کہ اس رب نے رب ہوون دا اپنا آپ وکھایا کہ میں رب ہاں، میں بندیاں جو مرضی چاہواں میں کر سکدا۔ واہ واہ، کیا بات۔ کہ رب اپنا آپ وکھا رہیا ہے کہ میں ہی مالک ہاں، توں ایتھے جو مرضی کر لے، ہیں توں میرے قبضے چ۔ ہاں، بالکل۔ جیہڑی تیری جان ہے نا، اوہ میرے حکم نال چل رہی ہے۔ جی ہاں۔ تے جدوں کہ انسان انسانیت نوں بھلن، رب رحمان تے اوہ عذاب ہن آپاں بھگیندے پئے آں۔ رب رحمان نوں بھل گئے۔ جی ہاں۔ اوہدے حبیب نوں بھل گئے۔ جیہڑے کم واسطے اللہ تعالیٰ نے انسان نوں پیدا کیتا ہے، انہاں نے اپنا چھوڑ کے تے حرص دے پچھے لگے نیں۔ پیسہ، پیسہ کر رہی ہے۔ پیسہ، ایہہ پیسے دا ہی سارا چکر ہے تے حرص دا، جیہدی وجہ توں اج ایہہ دور آ گیا نا میرا بھرا۔ جی ہاں۔ ایہہ گلاں میریاں پلے بدھیاں کرو۔ میں عمل کیتا ہے تے میں تاں ڈیلی آونا تیرے کول۔ بھلا وی تے اللہ تینوں ہدایت دیوے انجے تے اللہ ساری مخلوق نوں ہدایت دیوے۔ میں ایہہ نہیں آہنا بھئی ہک کوئی وی ہے کائنات دے وچ جس مذہب دا ہے، کوئی مذہب کوئی شے نہیں۔ جی ہاں۔ ایہہ صرف رب اپنا آپ دکھا رہیا۔ ہاں جی۔ تے اج میں اللہ اللہ کرو آ، ایہہ عذاب کے آونے آ، نمازاں پڑھو۔ جس مذہب دا ہے کوئی، جیہڑی قوم دا ہے، جو وی ہے، پیداوار تاں اس مالک دی ہے۔ اللہ تعالیٰ پیدا مالک تاں ہر چیز دا اوہ رحمان ہے۔ بالکل۔ اللہ توں بغیر کا شے نہیں۔ کا شے کوئی۔ تے اوہدے چ اج ہک تینوں میں خیالات اپنے دل دا سناونا چاہنا، تینوں نہیں۔ ہاں۔ ایہہ میں ہک میسج پوری دنیا نوں دیونا چاہنا۔ واہ واہ، کیا بات ہے۔ تے توجہ ہونی چاہیدی ذرا۔ میں نوکریاں دے۔ ایہہ کرونا، ایہہ کرونا، او ایہہ کرونا، ایہہ کرونا اصل وچ عذاب اے، اے کرونا، او اے کرونا اصل وچ عذاب اے، اللہ سب تے ناراض اے۔ اے کرونا اصل وچ عذاب اے، کرونا اصل وچ عذاب اے، اللہ سب تے ناراض اے۔ اے کرونا اصل وچ عذاب اے، اللہ سب تے ناراض اے۔ گل سن کے تے، گل سن کے تے سمجھو جناب، گل سن کے تے سمجھو جناب، اللہ ہر تے ناراض اے۔ او اے کرونا، اے کرونا اصل وچ عذاب اے، اے کرونا اصل وچ عذاب اے، اللہ سب تے ناراض اے۔ اے کرونا اصل وچ عذاب اے، اللہ سب تے ناراض اے۔ گل سن کے تے سمجھو جناب، اے کرونا اصل وچ عذاب اے۔ واہ واہ۔ گل کیہڑی اے؟ دسو۔ توجہ کرو میرا بھرا، سارے رل کے میرے سمیت آپاں اللہ دے اگوں جھک ونجیے تے اللہ نوں اللہ منیے تے کوئی شے نہیں ساڈے نیڑے آونی۔ کوئی مسلم تے بھاویں یہود اے۔ واہ واہ۔ کوئی مسلم تے بھاویں یہود اے، اے انگریز تے بھاویں سعود اے، انگریز تے بھاویں سعود اے۔ کوئی مزدور تے بھاویں نواب اے، کوئی مزدور تے بھاویں نواب اے، اللہ سب تے ناراض اے۔ او گل سمجھو تے، گل سن کے تے سمجھو جناب، گل سن کے تے سمجھو جناب، اللہ سب تے ناراض اے۔ او آیا دنیا تے قہر خدا ہے، آیا دنیا تے قہر خدا ہے، کیتی کشمیریاں بددعا ہے، کیتی کشمیریاں بددعا اے۔ آیا دنیا تے قہر خدا اے، کیتی کشمیریاں بددعا اے، کیتی کشمیریاں بددعا اے۔ اج مودی وی، ہو، اج مودی وی زیر عتاب اے، اج مودی وی زیر عتاب اے، اللہ سب تے ناراض اے۔ اے کرونا اصل وچ عذاب اے، کرونا اصل وچ عذاب اے، اللہ سب تے ناراض اے، او اللہ سب تے ناراض اے۔ گل سن کے تے سمجھو جناب اے، گل سن کے تے سمجھو جناب اے، اللہ ہر تے ناراض اے۔ گل ایہہ اے نا میرا بھرا، انسان انسانیت توں پہچانیا جاندا اے۔ اسی ہک بئے دے ہمدرد بنیے، جی۔ اسی ہک بئے دا دکھ ونڈیے، ہاں۔ اسی رب نوں رب سمجھیے۔ جی۔ کوئی عذاب نہیں آ سکدا۔ رب نوں راضی کریے تاں کجھ ہی نہیں ہو سکدا۔ خالی رب نوں نہیں راضی کرنا، اوہدے محبوب نوں کرنا اے۔ اوہدی آل اولاد، پنجاں، 12، 14 دی حب ہونی چاہیدی اے دل دے وچ۔ بالکل۔ سمجھ آندی پئی اے؟ تے انسان تے کوئی کرونا نہیں، کوئی کجھ نہیں، کوئی دنیا دے وچ بیماری وی کوئی نہیں۔ ہاں جی۔ جے اساں رب تے رب دے رسول نوں سمجھیے تے انہاں دے نقش قدم تے چلیے۔ واہ، کیا بات۔ اج دا ایہہ ہے میرا موضوع۔ تے اگر میری گل اچھی لگی اے، بہت اچھی۔ تہاڈی مہربانی۔ جے نہیں چنگی لگی تے تہاڈی موڑی مہربانی میرا بھرا۔ میرا کوئی زور نہیں۔ میں اپیل کر سکنا ہتھ بنھ کے، ہور میں لڑ نہیں سکدا کسے نال۔ ہاں، بالکل۔ سمجھ آندی پئی؟ کہ کوئی کسے دی گل کہیں دی عقل وچ آ جاوے نا، تے انسان کہیں دی وجہ توں سدھے راہ تے ٹر پوے۔ جی ہاں۔ اللہ تعالیٰ جیہڑا نا، او رب رحمان، تیرا میرا مالک، جس دے قبضے چ ساڈی جان، جی۔ او اللہ سوہنا، اوہدا حبیب، او راضی ہو جاندا اے دوواں تھوکاں تے۔ بالکل۔ تے میرا بھرا، تہانوں وی گزارش اے، اگر میری گل تہانوں اچھی لگی اے تاں لائک کرو، میرے چینل نوں سبسکرائب کرو، گھنٹی نال دبائی آؤ، تے زیادہ توں زیادہ جتنا ہو سکے اپنے فرینڈاں نوں، یعنی کہ دوستاں، عزیزاں نوں اینوں شیئر کرنا اے، لنک شیئر کرنا اے، ڈاؤن لوڈ نہیں کرنی، کیونکہ ڈاؤن لوڈنگ نال سانوں کوئی فائدہ نہیں یا سانوں مفاد نہیں۔ اسی ایہہ تہاڈی خاطر دھکے ٹھڈے، دھپاں چھاواں تے بھجدے دھرکنے آں، محنت کرنے آں تہاڈے واسطے۔ تے تسی ایہہ مہربانی کرو کہ ڈاؤن لوڈ نہیں کرنا، ایہہ چینل لنک ایویں شیئر کرنا۔ اوہدے چلو تہاڈے شیئر کرن نال کوئی سانوں فائدہ ہو جاسی تے اسی تہانوں دعائیں دیساں۔ بڑی مہربانی۔ تے ہن نعرہ ماریے۔ نعرہ ماریے۔ پاکستان زندہ باد۔ لے وی میرے پاکستانی بھراوو، تہاڈا بھرا ایئرپورٹ، کیو کے channel T V. T V, کیو کے ٹی وی۔ کی؟ کیو کے ٹی وی۔ ہاں، اینوں لائک we کرنا، سبسکرائب وی کرنا، شیئر وی کرنا۔ ایہہ قیصر ڈورا بھائی نے چینل بنایا تے ایہدی فل تسی سپورٹ کرنی اے۔ تے انشاءاللہ ایئرپورٹ the دل ہوندا اے کہ پاکستان دے سارے جنے فنکار نیں اوہ چلن، اوہناں نوں عوام پسند کرے۔ ہاں، کیونکہ ہر بندے نوں روزی جانی چاہیدی اے، اوہدا نام ہی ہونا چاہیدا۔ جی، جی، ضرور۔ ٹھیک اے، میں کدی تعصب نہیں کیتا، کدی ٹینشن نہیں لئی، یار اوہ فنکار بن گیا، اوہ بن گیا، نہیں۔ پہلے وی تے کنے ہین۔ ایہہ گلاں ہین تے اللہ نے فیر کرامی تاں کیتا ہویا۔ انشاءاللہ، انشاءاللہ، تہاڈیاں دعاواں نیں بھراواں دیاں تے اللہ خیر کرے گا۔ میڈم جی، کہ غلط گل اے؟ ہاں جی، بالکل ٹھیک۔ چینل تسی کیو کے ٹی وی۔ کیو کے T V. Subscribe, like, share. ایہہ یاد رکھنا، صحیح اے کوکو؟